نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لا يرحم اللہ من لا يرحم الناس، متفق علیہ۔ حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ اس دے اُتے رحم نہیں فرماندا جڑا لوگاں دے اُتے رحم نہیں فرماندا۔ حضور نے ارشاد فرمایا کہ اللہ تبارک و تعالی ایسی شخص دے اُتے رحم نہیں فرماندا جڑا لوگاں دے اُتے رحم نہیں فرماندا۔ آقا علیہ السلام نے غلاموں یہ فرمان عالی یا تے بطور بددعائے یا بطور خبر ہے، یعنی خدا اس دے اُتے رحم ہرگز نہیں کرے گا جس شخص نو دنیا دے اندر موقع ملیا ہے لوگاں دے اُتے رحم کرن دا، کوئی اس طرح دا عہدہ ملیا ہے یا کوئی اس طرح دے معاملات ہوئے نے، اگر چاہندا تے ماڑیاں دے اُتے رحم کردا اور ہر کسی دے نال شفقت والا معاملہ کردا، لیکن اس شخص نے اپنی کرسی دا فائدہ اٹھاندے ہویا اپنے آپ کو فرعون جیسی تربیت دے اندر، فرعون جیسے کردار دے اندر بدل دیتا اور ہر کسی دے نال ایسا رویہ کیتا جسے طرح نمرود نے جناب حضرت ابراہیم خلیل اللہ دے نال کیتا، جس طرح فرعون نے جناب قدیم اللہ دے نال کیتا، ایسے طرح آقا علیہ السلام دے غلاموں انہیں اپنی زندگی بسر کیتی تے انہیں آکھیا کہ میرے کو ساریاں طاقتاں نے، میں ہی سب کچھ میں سارا کچھ کرن والا خالقی کائنات مالک ارض و سماوات تے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر تہاڈے سامنے کوئی اس طرح دا معاملہ ہو جاندا ہے نا جڑا لوگاں دے اوتے رحم نہیں فرماندا، لوگاں دے اوتے ظلم و ستم کردا ہے کوئی شخص، کسے اپنی کرسی دا فائدہ اٹھاندے ہویا، آقا علیہ السلام نے ارشاد فرمایا اس شخص نو ویکھ لو، اس شخص نو تک لو، جدوں قیامت دا دن ہوے گا نا اللہ اس شخص دے اوتے بھی رحم نہیں فرمائے گا۔ اگر کوئی لوگاں دے اوتے رحم فرمائے گا، لوگاں دے نال اچھی گفتگو کرے گا، لوگاں دے نال سلیقے دے نال ملے گا، لوگاں دے نال رہن سہن دے اندر اچھا رہے گا، تے خالق کی کائنات مالک ارض و سماوات بھی اس شخص دے اوتے رحم و کرم فرمائے گا۔ ام المومنین حضرت عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالی آپ روایت کرتی ہیں قال جاءنی اعرابی الی النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ فرماتے ہیں کہ ایک دیہاتی شخص نا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دی پاک مقدس کے اندر حاضر ہویا، فقال اتقبلون الصبیان فما تقبلهم، حاضر ہو کے بولیا کہ تسی لوگ اپنے بچیاں نو چومدے ہو، اسی تے نہیں چومدے۔ تسی لوگ حضور دی پاک مقدس کے اندر حاضر ہویا کیونکہ چھوٹا بچہ ہوئے بندہ پیار دے نال بوسہ لے لیندا ہے، انہیں ویکھیا کہ کچھ لوگ اپنے بچے نو بوسہ دے رہے نے، آقا علیہ السلام دی پاک مقدس کے اندر عرض کردا ہے یا رسول اللہ تسی لوگ اپنے بچے نو چومدے ہو، اسی تے نہیں چومدے۔ فقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا علیہ السلام نے ارشاد فرمایا او املک لک ان نزع اللہ من قلبک الرحمہ، حضور نے ارشاد فرمایا کہ تیرے واسطے اس کا مالک کہ اللہ نے تیرے دل دے وچوں رحم کٹ دیتا ہے، اللہ تبارک و تعالی نے تیرے دل دے وچوں رحم کٹ دیتا ہے کہ جدوں کسی دے اوتے رحم ہوئے، کسی دے نال پیار ہوئے، کسی دے نال محبت ہوئے تے پھر بھی اسی طرح دے معاملات ہوندے نے، یا محبت نہ ہوئے، رحم نہ ہوئے تے پھر چھوٹے بچیاں دے نال پیار کرن دے اوتے بھی اعتراض اٹھتے ہیں۔ آقا علیہ السلام دا غلام حضور دا کلمہ پڑھوا دیو، لہذا دنیا دے اندر اگر کوئی کسی دے اوتے رحم فرمائے گا اللہ تبارک و تعالی قیامت دے دن بھی اس شخص دے اوتے رحم فرمائے گا۔ اگر دنیا دے اندر اللہ تبارک و تعالی نے کوئی مقام و منصب عطا کیتا ہے، انہیں انساناں نو پرندیاں چرندیاں جانوراں دی طرح سمجھ کے ظلم کیتا ہے، حضور دے غلام علیہ السلام دا کلمہ پڑھن والے بادشاہیت نہ فرعون دی ہمیشہ رہی ہے تے نہ نمرود دی ہمیشہ رہی ہے، نہ فرعون دی ہمیشہ رہی ہے اور نہ نمرود دی ہمیشہ رہی ہے، سارا کچھ تباہ و برباد ہو گیا، ختم ہو گیا ہے۔ ایک نو اللہ تبارک و تعالی نے سمندر دے اندر ڈبو
دوسرے دا دماغ ایک چھوٹا جہا مچھر کھا گیا سی جڑا اپنے آپ نو رب کہہ رہا سی۔ حضور تے غلام یہ سارے واقعات ساڈے واسطے عبرت نے، انسان کو سمجھایا گیا ہے کہ کدھر تو بھی اس طرح کا دعویٰ نہ کر پاویں، اپنے آپ کے اوپر کنٹرول رکھی۔ اگر اللہ نے مقام و مرتبہ دیتا ہے کہ مخلوق خدا دی خدمت کر کے جائیں تاکہ قبر تیری جنت دا باغ بن جائے۔ دعائے خالق کائنات مالک ارض و سماوات مانو مینوں بسی سارے نو دنیا دے اندر رہندی ہوئی فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔